السلام علیکم جی. ہاں جی کی حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ اچھا سر جی، گندم نو پانی شروع کر دیتا ہے، بجلی لا دی، تے جیڑی میں کھاد دیتی ہے نا، اج تک تقریباً 10-12 سال ہو گئے میں تو مسلسل کھاد دیندے ہیں، جیڑی او میں ساری ڈرم دے ذریعے نال دیویں دی، ڈی اے پی، امونیم سلفیٹ، سلفر نال یوریا، یہ ہن لا رہے ہیں اسی. پہلے اس گندم نو تھلے کوئی چیز نہیں لائی آئی، تے کسے دے لائی ہوئی ہے. اور اصل مقصد دسن دا گندم دا، بھی گندم اسی کتنے طریقے نال اتھے ساڈے علاقے دے وچ بیجی جاندی ہے. اسی پہلے جڑی گندم بیجی جاندی ہے سی، ان دا طریقہ اے ہے، یہ پانی لگ رہی ہے جی ماشاء اللہ، یہ سامنے ویکھ رہے نے، رونی زمین دی کیتی، ایک کاٹن دی فیلڈ جڑی ہے سی وہ پٹی گئی، تے رونی کیتی، رونی ہوئی وائی سی، تے اس دے وچ زمین تیار کر تے ڈرل کر دیتی. ایک طریقہ تو یہ ہے سی، جس طریقے نال یہ گندم بیجی پئی ہے جی، جنہوں اسی ہوں پہلا پانی اج لا رہے ہیں، ویکھ رہے ہیں جی. اور روزی اللہ تعالیٰ دینا ہے ہر ایک چیز نو، بغلیاں دی روزی ہے جی، کیڑے پکوڑے ویچے تنگے جڑے آ رہے ہیں سی وہ کھا رہے ہیں جی. یہ آ ہے سی جی اپنا گندم نو، یہ پہلا پانی یہ ہے جی، رونی کیتی، اس بعد اندر ڈرل کر دیتی. ایک طریقہ ہے، ایک طریقہ اسی لا دے ہوں جی، کلر ڈنگی زمین ہوں، پکے وٹ دی زمین ہوں، جن دے جرمینیشن ٹھیک نہ ہوں ہوئے سی، وہ خشک زمین نو تیار کیتا، اندر اس خشک زمین دے وچ ڈرل کر دیتی. یہ سامنے ویکھ لو، خشک زمین دے ڈرل کرتے اندر اتنے پانی لا دیتا جی. یہ دوجا طریقہ ہے جی، جڑا اسی اتھے لا دے ہوں، پکے وٹ دی زمین ہوے، کلر ڈنگی ہوے، یہ جڑی جڑے لوگ آخدے ہیں ساری جرمینیشن پوری نہیں ہوندی، انہاں واسطے بہترین سب تو زیادہ ہے. ساڈے کول تقریباً کمو بیش 70% گندم اس طریقے نال بیجی جا رہی ہے جی. ہن اینوں اس نوں کم از کم جی 25 نومبر دی اکاشت ہے جی، جڑی اے سی اجے تک بھی پانی اینوں نا، اجے 5-6 دن ہور پانی یہ نہیں لے سک لیندی جی. ایک طریقہ یہ ہو گیا، یہ دو ہو گئے طریقے جی، ایک تر رونی چ کر دیتی، ایک خشک زمین دے وچ ڈرل کر دیتی. ہاں جی، اس تو بعد ایک کری دیندی ہے زیرو ٹیلج، زیرو ڈرل، جتھے دھان لا دئیے، دھان لگا ہوئے ساڈا دھان دو، بعد زمین نو تیار نہیں کرتا کدے بھی، بس اسی طریقے اس دے وچ نا ڈرل کر دیتی. وہ ہے جی ساڈے کول آ زیرو ٹیلج ہے، یہ ویکھو جی، یہ زیرو ٹیلج ہے. ہاں جی، یہ جڑی بوٹی ہے، یہ گندم ہے جی. اچھا یہ زیرو ٹیلج ہوگی، جس طریقے ان کی دھان کی کٹائی کیتی، اس بعد اندر اتنے زیرو ٹیلج پھیر دیتی، انہوں اجے تک پانی نہیں لگا اس نو، اے جڑی پئی ہے اس تے جرمینیشن کھڑی ہے، ہن انہوں پہلا پانی بھی اس نو ہن لگنا ہے سی جی، اس جگہ نو زیرو ٹیل. اور اندے اتنے اسی کچھ ہو ان سی جن دے اتنے اسی اندے روٹر ویٹر کر دینے ہیں، اس زیرو ٹیل تے روٹر ویٹر کر دیتا جاوے تے ہور زیادہ اچھی اندی جڑی ہے سی جرمینیشن ہو جاندی ہے، اور ڈگدی بھی نہیں ہے سی، اچھا پوٹا مار دی ہے سی. ہاں جی، ایک تو ہو گئی، یہ ہو گئی جی، تین ہو گئی تھی، تیجا سی یہ کہ گب ان بیجنے اسی زمین نو خشک زمین تیار کرتے، وہ بھی تمہیں دکھانے جی انشاءاللہ اگے چلتے. جی سر، ہاں جی، یہ اسی پہلے نمبر تے اسی انہوں رونی ہے، یہ پکے بڑی زمین ہے، کلر ڈنگی بن جاتی ہے اسی جی، ان دی جرمینیشن کم ہوتی ہے جی، نالے کوئی بھی جڑے پکے وٹ دی جتھے زمین ہوئے نا، جتھے کاٹن لگی ہوئے سی پکے وٹ دے علاقے دے وچ، اس تو بعد جوں دے بیجی تو دے جرمینیشن بہت کم ہوندی ہے. اے سامنے جرمینیشن ہوئی، ہاں جی، ان دے وچ جرمینیشن کم ہوئی. وہ طریقہ دس رہے سے بھی خشک زمین تیار کرو، انہوں پانی نہ بھرا دے وچ گندم دا چھٹا دے دیو. وہ پھر بعد اسی چیک کیتا سی تے اے جڑی ہے جرمینیشن اندے ہوئی نے وچوں نہ گیا ہے، لہٰذا اساں مڑو پانی لایا، پانی لاؤن تو بعد اندر گندم دا پھر چھٹا دیتا تے انشاءاللہ یہ پوری ہو گئی. وہ گندم دا چھٹا اے ویکھو، اس طریقے گندم باہر پئی رہندی ہے، یہ ہے گپ شٹ طریقہ، جڑا یہ طریقہ انہوں بولنے گپ شٹ، بھی پانی دے زمین تیار کرو خشک بچ اندر لا دیو سی. یہ زمین، یہ گندم جڑی ہوندی ہے یہ گرن دا خطرہ ہوندا ہے اس دا، اس ٹھیک دے جاندی ہے سی، اس دا نہیں معاملہ، لیکن اکثر رولا ہوتا ہے کہ جرمینیشن بہت کم ہوئی، انہوں علاقوں بہت زیادہ کم ہوتی ہے سی، جس دے وچ
پکے وٹ زمین ہوے، کلر ڈنگی ہوے سے. ہاں جی لو جی، یہ پہلے ویکھو اس طریقے ہو گیا، یہ تو پوری ہو گئی، یہ ناگے نہیں ہے، آ ناگے والی زمین ہے سی، آہے ناگے والی جتنے ناگے ہوئے سی. پھر اسی پانی نہیں لایا، لپن لاون تو بعد ان چھٹا دے دیتا، نظر آ رہے ہو سی. ہوں ان شاء اللہ ان کی جرمینیشن پوری ہو گئی جی، ان شاء اللہ ان شاء اللہ اللہ تعالیٰ اندر اچھی روزی دے گا. یہ ہیں جی تین کے چار طریقے، پہلے نمبر تے رونی والی، پھر ہے خشک زمین تیار کرتے ہیں ڈرل کرتی، ایک ہے زیرو ٹیلیج، ایسی جی دان والی جگہ میں اتنے زیرو ٹیلیج کر دیو، ایک ہے زمین خشک تیار کرتے اندر چھٹا دے دیو، اس دا اپنے دا بیج دا گپ شٹ ہو گئی سی جی سر. یہ ویکھو ان شاء اللہ جی، یہ پہلا پانی لگ رہی ہے اسی جڑی کاٹن تو بعد بیجی ہے اس نو جی. بگلے ہیں جی، بگلے کی روزی اللہ تعالیٰ دیتی ہے انہوں نے، نظارے جتھے پانی لاوی دا سی گندا پہلا اتھے بگلا بہت زیادہ آ جاتا ہے جی. یہی طریقے ہیں جی سارے کول، جڑے اسی جس طریقے نا ہر آدمی اپنے طریقے اپنے علاقے کے حساب سے، سارے علاقے اس طریقے دے نال دو تین چار طریقے نا گندم بیجی جاتی ہے جی. والسلام جی.